جیل واسطے صلوات پڑھو۔ جتنے مومنین مریض بیمار علیل بالخصوص برادر رہبر عباس خان دے والد محترم دی صحت و سلامتی و طول عمر واسطے بھی صلوات۔ الہی قلبی محجوب و نفسی معیوب و عقلی مغلوب و حوائی غالب و طاعتی قلیل و معصیتی کثیر و لسانی مکرم بذنوب فکیف حیلتی یا ستار العیوب یا علام الغیوب یا کاشف الکروب اغفر ذنبی کلہا بحرمت محمد وآل محمد یا غفار یا غفار یا غفار برحمتک یا ارحم الراحمین۔ اللہم ارزقنا زیارت الحسین علیہ السلام وحج بیتک الحرام وشفاعتہ یوم القیامہ۔ اللہم عجل لولیک الفرج اللہم عجل لولیک الفرج اللہم عجل لولیک الفرج۔ ان دعا مدی قبولیت واسطے صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات۔ الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی النبی الأمی القرشی الابتحی المکی المدنی العربی السراج المضیء والکوكب الدری صاحب الوقار والسکینہ المدفون بأرض المدینہ رسول المسدد والمصطفى الامجد والمحمود الأحمد محبوب إله العالمين صلوات۔ الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين صلوات۔ الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات۔ اما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن بسم الله الرحمن الرحيم ادعوني استجب لكم صلوات۔
مومنین کرام، توجہ ہے گفتگو دا آغاز کی توجہ۔ ویسے تو ہر مجلس انسان کو محتاط طریقے نال پڑھنی چاہیے، اور بالخصوص جداں بندہ اللہ دے گھر وچ پڑھدا پیا ہوئے تو اس دے احترام، تقدس اور کچھ قیود دا اضافہ تھی ویندا، کیونکہ مسجد دے جڑے احکام کائنات دے اندر کسی بے مقام دے اتنے احکام نہیں جتنے اللہ دی ذات نے مسجد نو عطا فرمائے۔ تو لہٰذا ہر جگہ دے اتے جت بھی مجلس حسین ہوئے حقیقت تے مبنی ہونی چاہیے، لیکن یہ جڑا مکان ہے نا، مکان مسجد اللہ، اس مکان دے بڑے اثرات ہیں۔ تو لہٰذا میں کوشش کرے سا ایک طالب علمانہ انداز دے وچ مختصر وقت وچ زیادہ تھوڑی خدمت وچ مجلس پڑھنا چاہتا۔ مومنین کرام، آواز قدرت آندی ہے، یا ابن آدم اذکرنی استجب لکم، تو میں کو سڈیندا رہیا کر، بس جیڑی رفتار نال تو سڈیندا رہے ویسے اسی رفتار نال رحمان جواب دیندا رہے ویسی۔ ادعونی بلا غفلت استجب لکم بلا محلت، تو اگر میرے سڈانی چ دیر نہ کریں دا راسیں تو جواب دیوانی چ دیر میں اللہ ہی نہ کریں دا راساں۔ ادعونی بالقلوب الخالیہ، تو میں کو سڈ دل چ غیر کو نہ وسا، جدہ تیرا دل خالی ہوئے نہ تے دل چ فقط رحمان ہوئے، جدہ تو میں کو اپنے دل چ پا کے سڈے سے استجب لکم بدرجات العالیہ، وقت میں بھی نچلے درجے دی تیری دعا قبول نہیں کرنی، جتنا تو خالص تھی کہ منگدا پیا ہو سے میں کئی گناہ خالص عطا کر چھڑے سا۔ جی میں تیرے اندر دی آواز گہری ہو سی، میرا جواب بھی اتنا گہرا ہو سی، اپنے دل دے وچ میں کو وسا غیر کو جھا نہ دے، اجرا دل نہ وحسلا ما فی الصدور، بروز معاشر اللہ پوچھ سی ای دل دے وچ کہ کو وسایا حاوی، دل دے وچ اللہ دی ذات نے کہیں دے دو دل نہیں بنے کہ خدا بھی ہوئے تے غیر خدا بھی ہوئے، رحمانی وسدہ ہوئے تے شیطانی وسدہ ہوئے، نہ جدہ مکان ہی کے تو انتخابی ہی کدا کرنا پوسیا، یا رحمان کو جھا دیونی پوسی یا شیطان کو دیونی پوسی، بلکہ اندہ دوجہ جملہ اے ہے کہ یا حسین دا رستے یا یزیدیت دا رستے، جے دل چ حسین وسدے تا وط نال یزید کو گزرانی نہ دے، حسینی ہومن دا تقاضا ایو ہے کہ جتا حسین وسدہ ہوئے نالو یزیدیت دے آثار نظر نہ آمن۔ ادعونی بالاخلاص والتقوی، میرا بندہ، یہ ڈھیر سارے بندے گلے ودے کریں دے ہوندن محفلان دے وچ کہ دعاواں منگ کے تھک پوندے ہیں تے قبول نہیں تھی دیاں۔ بہرحال وہ ڈھیر ساریاں وجوہات ہیں کہ جڑے لوگ دعاواں منگدے رہندن تے دعاواں قبول نہیں تھی دیاں۔ علماء نے بلکہ معصومین علیہ السلام نے ڈھیر ساریاں وجوہات بیان فرمائیں کہ جڑے لوگ کثرت دے نال دعاواں منگدے رہندن، کیڑی وجہ کہ اللہ دی ذات انہاں دی دعا قبول کرنے اتنا ڈیلے فرمے دیے، اتنی دیر فرمے دیے۔ اللہ دی ذات آدھی ادعونی بالاخلاص والتقوی، تو خلوص نال تے تقوی علی حالت وچ میں کو پکار، استجب لکم بالجنت المأوی، میں تے کو جنت مأوی دے ذریعے جواب دے ساں۔ ادعونی بالخوف والرجاء، تو امید تے خوف انہاں دو حالتاں دے درمیان میں کو پکریں داریا کر، یا اکا بندہ اچانک جہنم دکھاون پے ویندے تے یا کچھ لوگ اچانک ساری جنت تے عیش و عشرت دکھاون پے ویندن۔ میرا محترم، عمل کنو غافل کر دیتے عیسائیاں نے فقط رحمانیت اللہ پہلو دکھائے مخلوق کو، انہوں نے خدا دی قہاریت اللہ نہیں دکھایا۔ یہودیاں نے فقط قہاریت دکھائی ہے، انہوں نے رحمت اللہ پہلو نہیں دکھایا۔ جدہ رحمت للعالمین آئے نا، این دوہیں پہلو خدا دے دسن، ڈرنا بھی ہے، امید بھی رکھنی ہے، نا امیدی نہ تھی تے اکا ترسلے نال سام بھی نہیں۔ عملی کریں دا رہے، جنت دی توقعی رکھ، جہنم کو لی ڈر دا رہے وائن، تبھی تک گھبران دیا تا نہیں پہیا نا۔ ہاں ادعونی بالخوف والرجاء، جدہ تو حالت خوف دے وچ میں کو سڈیندا پیا ہو سے اجل لکم من کل امر فرجا و مخرجا، وقت میں اللہ تے کو ہر خوف کنو نجات دیندا ویساں تے ہر دکھیاں گھڑیاں تیریاں میں اللہ سکھ تبدیل کریں دا ویساں۔ ادعونی بالاسماء العلیٰ، تو میں کو اپنے بلند نامہ نال، خدا دے بلند نامہ نال، اسماء اعظم نال، سونے سونے نامہ نال
تو میں کو میرے بلند نامہ دے نال پکار استجب لکم بے بلوغ المطالب الاسنا تو جتنے بلند نامہ نال پکرے سے میں اللہ تے کو اتنا بلند کریں دا ویسا جس روش نال آباد و شاد رہو بس میں یہ توجہ دا ہی طالب حامی اور میں تھوڑے وقت زیادہ پڑھنا چاہدا تو سونے سونے نامہ دے نال اسا رسمی طور تے دعا مگدے ہیں عادتاً دعا مگدے ہیں نماز دے بعد موسٹلی تھوڑی تجربہ ہو سی کہ اسا لوگوں کو دیکھتے ہیں کہ بس ہک اسا اپنی عادت پوری کریں دے سر سجدے چ رکھ دے یا ہاتھ چاہے منہ تے پھریں دے تے لگے ویندے راندے ہیں نہ جتنی دل دی گہرائی نال منگ سے خالق اتنی خالص اجابت عطا فرمیسی جتنی توجہ دے نال دعا منگی ویسی خالق اتنی جلدی قبول کر چھڑے سی انہی اے جملہ میں کوئی اتنا پیارا لگ گئے یقین فرمیسو کہ رونگٹے کھڑے ہو گئے انہی فی دار الخراب والفنا اور تو میں کو فناہ دے مقام تے این عارضی دنیا تے گھرچ مکانچ بہک کے صد استجب لکم فی دار الثواب والبقا تو گھرچ بہک کے میں کو صد میں تے کو گھرچ جواب دے ساں تے کو قبرچ جواب عطا کریں دارا ساں جتا سجن سما آسنی تے کوئی نہ ہو سیا جواب دے من والا مومنین کرام میں تھوڑا وقت ضائع نہیں پیا کریں دانا ہاں تو میں کو گھاری چ بہ کے وطن تے بہ کے ساڈ گھاری چی جواب مل سیا اتھیں جواب مل سیا جتا کہیں دی آواز نہ پہنچ سی کہیں دی صدا نہ پہنچ سی کہیں دی حقل نہ پہنچ سی اتھیں تے کو رحمان جواب دے مانا اللہ ہو سی یا ابن آدم تقول اللہ اللہ عموماً ساڈا تقیہ کلام بن گئے اے فرزند آدم محفلہ چیز بیٹھا ہوں دے اللہ اکبر اٹھ دے لے اللہ اکبر تسنو بناوٹ زبان دے ہوتے اللہ اللہ وفی قلبے کا غیر اللہ تیری زبان تے اللہ ہوں دے تیرے دل چ اللہ نظر نہیں پیا آدھا ہوں دا جی میں زبان تے محفل چ اللہ اللہ کریں دا پیا ہوں دیں اگر تیرے دل چ بھی اللہ ہوئے وقت کائنات دا کوئی فرعون کائنات دا کوئی نمرود تے کو خدا کنو دور نہیں کر سکدا مسئلہ اے ہے زبان تک اور بے عین ہی یا پوزیشن ہے جی میں ایسا خدا کو زبان تک رکھے محدود کر چھوڑے اور دل چ خدا دی محبت داخل نہیں تھی معاف فرماونا کسرت دے نال سارے لوگوں نے حسین کوئی فقط زبان تک رکھے دل چ حسین کو جھا نہیں دیتی کاش جی میں زبان تے حسین حسین نہیں اگر ہی میں دل چ حسین کو جھا چا دیں دے وقت انہاں دے کردار تے ہر عمل چ حسین حسین نظر آوے ہا مسئلہ اے ہے کہ ایسا زبان تک حسین کو محدود رکھے زبان تک حسینیت محدود رکھیے دل دے وچ اکبر دے بابے کو جھا نہیں دیتی دل دیاں گہرائیاں دے وچ ایسا حسینیت کو داخل نہیں کیتا جڑی وجہ تو ایسا آج مسائل دا شکار ہیں وَلِسَانُ کا یذکر اللہ وَتَخَافُ غیر اللہ میں کو سمجھ نہیں آندی انہاں لوگاں دی جڑے لوگ زبان تے ذکر خدا رکھ دن عبادات ہی کریں دن مگر غیر خدا کلو ڈر دے پہ ہوں دن میں ڈھیر سارے مبلغین بھی ڈٹھن کہ عموماً میرا بھی یہ تقیہ کلام ہے کہ جڑا کوئی فرمان پڑھ دے ہیں یا آیت پڑھ دے ہیں اسا لوگاں کل پوچھ دے ہیں ناراض تنیوے تھی گئے میں حیرانہ جڑا آیت قرآن سن کے ناراض پیا تھی دے او کو ناراضگی ہوں دی نہیں پوچھنی چاہی دی بلکہ ہوں دے ایمان دے اتے تعجب کرنا چاہی دا ہے فرمان معصوم پڑھن دے بعد اگر کوئی بندے کل بندہ پوچھ دا پہ تو ناراض تا نہیں تھی گیا نہیں زہرا دے بچنا دا فرمان پڑھی مطمئن تھی ونج اگر کہیں کو چنگا نہیں لگا وہ قسمت دا گلہ کرائندہ رہ ونجے بطول دے پتران دے فرمان تو چنگا فرمان کائنات چا نظر ہی نہیں آدھا مومنین کرام آباد و شاد رہو او نوجوانو فقط زبان تک حسین حسین رہ گئے دل اکثر لوگ اشتباہ اور جملہ نوجوان نسل دے ذہن چی سٹیں دیں کہ کربلا چی تا مارن آلے سارے مسلمان ہن او لا الہ الا اللہ پڑھ دے ہن محمد الرسول اللہ پڑھ دے ہن میرا محترم زبان تک لا الہ الا اللہ ہے دل چ لا الہ الا اللہ کوئی نہیں زبان تک محمد الرسول اللہ اگر دل چ محمد ہوئے ہا تا انہاں دے ہتھاں چ تلواراں حسین کو مارن واسطے کدہ نہ آویں ہا یہ شبہ پاتا ویندہ رہ دے کہ اے ہن تے سارے مسلمان ہن اگر سارے مسلمان ہن تا جدہ حسین کس دا پیا ہا وقت زینب کیوں واقع ہے اما فیکم مسلم تھوڑے چو مسلمان کوئی نہیں رہ گیا اندہ مطلب عالیہ دے نگاہ دے وچ کوئی مسلمان ہوئے ہا
کلمہ گو ہووے ہا تا ونج کے شمر دے خنجاری چ ہاتھ پاوے ہا علی اکبر دے تسے بابے دی مدد کرے ہا مسئلہ اے نہیں انہاں دی زبان تے لا الہ الا اللہ ہے انہاں دے دل چ خدا کوئی نہیں انہاں دی زبان دے اتے مصطفیٰ ہے انہاں دے دل چ مصطفیٰ کوئی نہیں جنہاں دیاں تلواراں حسین کو مارن واسطے میدان چ آ گئیاں ولسانوں کا یذکر اللہ و تخاف غیر اللہ کیسے بندے ہن زبان دے اتے ذکر خدا ہوندے لمبیاں لمبیاں تسبیحیں چائی بیٹھے ہوندن تھوڑا جیاں دین تے وقت آندے کوئی تھوڑا جیاں جابر آندے کوئی تھوڑے جیاں حالات تبدیل تھیندن انہاں دے حوصلے مک ویندن چہران دے رنگ بدل ویندن بدن وچ کپ کپی آ ویندی ہے مومنین نیندر نہیں کرنی میرے سامنے نیندر نہیں کرنی میں ساراں دے چہران دی زیارت کریں دا بیٹھا سارے تھکاوٹ بھی میں کو نظر آندے پین صبح کل گھن کے ہون تک علماء کرام مسلسل سن دے پئے وے لیکن میں اتو زیادہ جلدی کر نہ سکدا میری مشکل اے ہے کہ میں اتو زیادہ بھی جلدی کر نہ سکدا ورنہ گفتگو ذہن دے تو گزر دی ویسی میرے آمن دا مقصد پورا نہ ہو سی بس نہ دی ضرورت ہے نہ دی ضرورت ہے نہ تھوڑے زندہ باد دی پرواہ ہے نہ مردہ باد دی پرواہ ہے فقط میرے پاسے دیکھو بیٹھے تے سنو بیٹھے جو میں عہدہ کیا پیا ہاں میرا محترم عموماً شبہ ڈالا میں دا رہن دے کہ لا الہ الا اللہ پڑھ دے ہن تے محمد رسول اللہ پڑھ دے ہن تے مسلمان مارن آئے کھڑے ہن اگر حسین کو مارن والے مسلمان ہوئے ہا توت زینب بھرے مجمع اے نہ پوچھے ہا اما فیکم مسلم تھوڑے چو کوئی مسلمان نہیں رہ گیا جڑا میرے بھرا دی مدد کر چھوڑے انہاں دی زبان تے لا الہ الا اللہ ہے انہاں دی زبان تے لا الہ الا اللہ انہاں دے دل وچ لا الہ ہووے ہا تا کداں واسطے لا الہ دے وارث کو قتل کرنا نہ آوے نہ تذنب ولا تستغفر میرا بندہ تو اتنا بہادر ہو گئے گناہ ہی کریں دا رہن دیں تے وقت میری بارگاہ چ استغفار کرن کیوں نہیں آندا رہندا خطاواں ہوویں دین گناہ ہوویں دے رہن دن میری بارگاہ دے وچ استغفار کرن کیوں نہیں آندا فإن الاستغفار مع الإصرار توبۃ الکاذبین کچھ بندن جنہ توبہ کوئی مشغلہ بنایا ہویا ہوندے گناہ تھی گئے خطا تھی گئے لحظے واسطے پریشانی آئیے مسلح تے آ گیا سر سجدے چ رکھا ہنجھواں دے انبار لا دیتے ہفتے دے بعد وقت تھوڑا جیاں جلے خوف دل چو نکل ویندے وقت انسان اسی روش تے دوبارہ آ ویندے ڈھیر سارا کو تسا ڈٹھا اسی تھوڑے سامنے شراب تو توبہ کیتے نے کچھ عرصے دے بعد وقت شرابی نظر آئیں ڈھیر سارے ہن جڑے ایسے اجتماعی گناہ دے وچ شریکن لیکن کچھ مدت دے بعد توبہ تو بعد وقت اس محفل دے وچ شریک ہو گئے آواز قدرت آن دیئے میں کو کاذبین علی توبہ دی ضرورت نہیں میں کو صالحین علی توبہ دی ضرورت ہے کاذبین علی توبہ جنہ گناہ کیتا وقت چہرے دے رنگ بدلا وقت دوبارہ اگلے جملے تو مومنین کرام ذرا کچھ اوکھے بھی ہن لیکن اگر مدارس دے جلسے تے نہ پڑھے ویسن تو وقت کیڑے مقام تے پڑھے ویسن یبن آدم اجلکا یضحک بے عملک اے فرزند آدم تیریاں لمبیاں امیداں دیکھ کے میری قضا مسکران دی کھڑی ہوں دی ہے تیرے بڑے بڑے لمبے پروجیکٹ دیکھ کے جی اگلے سال اے رقبہ گدہ پچھلے سال اے گدہ آئی اگلے سال اے پلین ہے اے مارکیٹ بن گئی ہے انہیں اتے ڈبل سٹوری دا ارادہ ہے تیرے لمبے منصوبے دیکھ کے میری تقدیر تیرے منصوبہ دے اتے مسکران دی کھڑی ہوں دیئے کہ تو لمبے لمبے پلین تو 10 منزلہ بلڈنگ دے بارے سوچیں دا پائیں 10 ہاتھ جھکی قبر تیری انتظار پئی کریں دی ہے جس ویلے تو لمبے منصوبے بنے دیں اپنے غمج کا نہ روو خوف خدا دے وچ روونا تے حسین تے روونا یہ ہنجویں تہن جڑیاں تھوڑی ساری نجاحت دا مرکز اور محور ہن وقضائی یضحک من حضرک و تقدیری یضحک من تدبیرک او جدہ تو تدبیراں بنے دا کھڑا ہوں دیں میری تقدیر مسکران دی کھڑی ہوں دیئے و آخرتی یضحک من دنیاک تیری دنیا دی ناجائز محبت دیکھ کے میری آخرت مسکران دی کھڑی ہوں دیئے و قسمتی یضحک من حرسک تیرے حرس کو دیکھ کے میں اللہ دی تقسیم جڑی میں اللہ نے تیرے رزق اور روزی دی تقسیم کر چھوڑی ہے تیرے حرس کو دیکھ کے تیرے ہاتھ لمبے تھیں دے دیکھ کے ناجائز دنیا کو ہاتھ مرندہ دیکھ کے مومنین کرام میرے واسطے بھی دعا کرو اور اپنے حق کی دعا کرو بالخصوص جڑے علماء کو سن دے ودن کہ اساں فقط زبان گفتار دے غازی نہ بنو خدا ساکو بنال کردار عطا فرماوے چونکہ ایسے لمحات یقیناً کہیں مومن دی امین نکلے تے قبول ہو ونجے کداں اللہ دی ذات او موقع نہ دے وے جو ساکو دین ویچ کے دنیا حاصل کرنی پوے کائنات دے اندر بدترین تجارت ہے مومنین کرام طلاب عظام بدترین اللہ دی کائنات کوئی تجارت ہے تا اللہ دی آیات کو ویچ کے منافع کماونا
بدترین بزنس اس دنیا دے اندر یہی ہے کہ ایک پاسو اللہ دا دین وکدا پیا ہوئے، آیات قرآنی وکدیاں پیا ہوئن، تے بے پاسو انسان منافع پیا کماندا ہوئے۔ اور تسا دیکھ دے پے ایسے بے ضمیر ممبر تے آ چکن کہ جیڑے دین حسین، دین خدا کو اور مظلوم کربلا دے ذکر کو بڑا بے دردی دے نال زخمی پہ کریں دن، دنیا ہی لٹیں دے پین، آخرت ہی لٹیں دے پین، عقیدہ ہی لٹیں دے پین، نظریہ توحید بھی لٹیں دے پین۔ مگر ایسے کوئی دنیا دے بکھے لوگ ہیں، انہاں دی دنیا دی محبت، ابن سعد دی محبت تو بھی زیادہ تھی چکی ہے، اور شمر لعین و ملعون تو بھی انہاں دی دنیا دی محبت اتنی ودھ چکی ہے کہ انہاں تا ہک واری حسین کو قتل کیتا ہا، یہ لوگ کئی واری دمہار مظلوم کربلا دے مقصد کو قتل پہ کریں دن۔ انہاں لوگاں دا ہی ساتھ دیو، چلو کم از کم تھوڑا دین تا نہیں لٹیں دے ودن جڑے ممبر تے آئے ودن، انہاں لوگوں کو تا پہچانو، تھوڑیا نسلوں کو گمراہ تے مشرک تا نہیں پہ کریں دینا۔ میرا محترم دو موہی تلوار باز لوگ بن ویندن، اندر ہر کہیں دے دنیا کھڑی ہوں دیئے، زبان دے ہوتے دین دے کلمے پہ پڑھیں دے ہوں دن۔ بدترین فیصلہ انسان دا، یقیناً تو ناراض تا تھی گئے ہو سو مومنین کرام۔ ہاں میں ایسی گالی نہ کراں تو میرا اپنے ضمیر دی آواز ہے، انہاں لوگوں دا ساتھ رہو جڑے لوگ کم از کم ممبر تے آکے تھوڑی نسلہ کنو عقیدہ توحید تے نہیں پہ کھسیں دے، کم از کم نمازی نہیں بنے دے، بے نماز تے نہیں پہ بنے دے نا، دیندار نہیں بنے دے تا کم از کم بے دین تا نہیں پہ بنے دے نا۔ کم از کم انہاں لوگاں دی قدر کرنی چاہیے جنہاں لوگاں نے تھوڑی نسلہ واسطے پلیٹ فارم آمادہ کیتن، اور پیغام حق، پیغام حسین، پیغام توحید پہنچ دا پے۔ ہر پاسو باطل دے تیر وس دے پین، آج تا علماء دی کانڈ اتنی زخمی تھی چکی ہے، ہن تا باطل دے تیر کو جھائی نہیں مل دی جو کسی فقیہ دی کانڈ دے وچ ونج کے لگے۔ آج تا مشن حسین دے وارثی اتنے زخمی ہو چکن کہ جویں عصر عاشور اکبر دا بابا زخمی نظر آندا ہا۔ ہر باطل دا تیر اپنے دی بد کلامی، اپنے دی نالیکی، اور ہر لفظ جرا اخلاق تو گرا ہوئے تیرے مذہب دے علماء دے خلاف، تیرے مذہب دے فقہا دے خلاف آ چکن۔ اور یہ لوگ پتہ نہیں دنیا دے اتنے اندھے تھی چکن، دنیا دے محبت انہاں کو صرف فارچونر نظر آن دیئے، فقط V8 نظر آن دیئے، صرف 60-70 لاکھ دی گڈی نظر آن دیئے، انہاں کو حسین نظر نہیں آندا۔ اور یاد رکھنا مومنین کرام، جدہ مظلوم کربلا کو ڈھل دی دیگر ڈہویں دی ڈھل دی دیگر مظلوم کربلا سید سجاد کو ملن آیا نا، تو اس ویلے سجاد نے بابے دی ڈٹھی زخمی حالت تے پوچھو بابا اتنا زخمی ہو گئے تھوڑے وقت، تو اس ویلے حسین دے ہاتھ کمب دے ہن، پورا بدن اطہر خون نال ڈبا ہویا، ناتا ہویا ہے حسین، بدن چو رت ودی وہدی ہے۔ اللہ زندگی دراز کرے عاشق مسکین دی، انہاں میں ایک شعر سنایا ہا، اُنہاں مفہوم اے ہے کہ حسین نے بدن دے اتے کباب پاتی ہوئی ہے، اتے حسین دی کیا ہے، وہ جڑی آندے تیر کو جھلیں دیئے، زرہ پاتی ہوئی ہے، حسین نے زرہ دے وچ سوراخ ہو دن۔ اتنا حسین دا بدن اور حسین دا لباس رات نال بھر ہویا ہا، اتے ہے نا زرہ دے سوراخن جڑا بھیڑی دے سامنے کھڑ کے حسین ساہ گھندہ ہا تے سینہ چویدہ ہا، اس ویلے سوراخاں چو رات دے قطرے وہمڑ پہ ویندے ہن۔ اس حالت جڑا سید سجاد نے بابے کو ڈٹھے نا تے آج کس بابا ایڈا زخمی تھی گئے تھوڑے وقت، بابا اتنا زخمی تھی گئے، فرمایا اے بیٹا سجاد ایک ایسا وقت آسی جو تیرا بابا اتھو بھی زخمی ہو سیا، حسین اتھو بھی زیادہ زخمی ہو سی۔ اور نوجوانہ حسین مظلوم پیا دن سید سجاد کو ایک وقت آسی تیرا بابا اتھو بھی زیادہ زخمی ہو سی۔ بابا او کیڑیاں گھڑیاں حسین جڑا اتھو بھی زیادہ زخمی حسین، فرمایا سجاد ایک ایسا طبقہ آسی، ایک ایسا گروہ آسی، ایک ایسے لوگ آسن، ہم اسوأ من جیش یزید، او یزید دے لشکر تو ڈھیر ظالم حسین، او لشکر یزید تو زیادہ سنگ دل حسین، انہاں میں حسین کو انہاں فوجہ تو زیادہ زخمی کرنے۔ بابا او کیویں؟ فرمایا انہم یہینون اجسادنا وہم یہینون ارواحنا۔ سجاد فرق ہے کہ انہاں نے میرے بدن چ تیر مارن، آمان لے لوگ میں حسین دے روح تے تیر پہ مریں دے حسین۔ انہاں میرے بدن تے گھوڑے بھجاونے، انہاں میری فکر تے گھوڑے بھجاونے ہیں۔ جیڑا دین میں پتر کو ہاکے بچڑے کو ہاکے، میں اپنا گھر لٹا کے دین بچائی وینداں، میں حسین دی محنت تے گھوڑے پہ بھجیں دے حسین۔ کونی وے دے پے اج کیڑے رنگ چ وجود نماز تے گھوڑے پہ بھج دن، کونی وے سن دے پے کیڑے رنگ چ توہین نماز پہ تھی دیئے، کونی وے دے پے اکھیں دے نال کہ آن دے پے گھر بھی حسین دا، ممبر حسین دا، توہین ہی اس دین دی پہ تھی دیئے جس دین کو بچاون
واسطے حسین پتر مہمان بھتریجے دتن ال حسین دے روح تے گھوڑے پہ بھج دین روح حسین تے گھوڑے پہ بھج دین اج بھی وس لگ دئی نا اج بھی زینب دی آواز آندی پئی ہے اما فیکم مسلم کوئی تھوڑے چ مسلمان کوئی نہیں جرا میرے بھرا دی فکر تے گھوڑے بھج دے ڈہدا پے تے روک سکدا ہووے مومنین کرام یقین فرمیسو مقصد حسین کو اس طرح پامال پہ کریں دن واقعاً اج مظلوم کربلا دا او فرمان سچ ثابت تھی ہے کہ فرمایا ہانے کہ او وقت آسی کہ میں حسین ڈہویں دی ڈھل دی دیگر تو زیادہ زخمی ہو ساں اج اللہ دا دین اومیں زخمی ہے جے دین زخمی ہے تو سمجھ حسین زخمی ہے آوا آباد و شاد رہو لیکن تھوڑی ساری ہر حرکت نوٹ پہ تھی دیئے میں کو یہ بھی خطرہ ہے کہ میں زیادہ نہ پڑھ ونیا دور دراز دے آئے ہوئے مومنین دنیا دے پچھو بھاج بھاج کے اساں حسین چھوڑے اساں اپنی مساجد آباد کر سکتے ہاں سے اللہ اتنے وسائل دیتے ہیں اساں اپنے پیش نمازاں دیا تنخواہ بھر سکتے ہاں سے اللہ اتنے وسائل اساں آپ در در تے وینے ہیں پورے ملک کی بندہ دہدا ودے مومنین متمولین علماء کو سنا نالے لیکن پیش نمازاں دی اتنی بھیڑی حالتیں اتنی خستہ حالتیں انہاں دے چہرے تے غربت ٹپک دی پئی ہوں دیئے اور مومنین علماء کو سنن والے انہاں دے دروازاں تے دو ٹریکٹر کھڑے ہوں دن ایوی حساب کیتا ویسیا تے ایوی اکبر دا بابا پچھسیا تو اپنی دولت بچیں داریا ہاں جڑا تیرے دروازے تے عالم دین آ بیٹھا ہا تیرے بچوں کو فکر حسین دسامن واسطے تائیں کتنی قدر کیتی ہے پیغام تا حسین گھن کے آندے پیغام میں حسین ہی گھن کے ویندے جیڑا پیش نماز ونج بہندے مومنین کرام کچھ اپنی ذمہ داری بھی سنبھالو کچھ تسیں بھی اپنی جیباں دے تے نگاہ کرو کہ تھوڑا ساڈا ترکا اگر پچھو اولاداں کھا ویسن تے نام حسین تے خرچ نہ ہویا فکر حسین تے خرچ نہ ہویا تے پچھو نسلہ آئے روز بے دین پیاں تھی دین سوشل میڈیا نے طوفان برپا کیتا ہوئے صبح دے وقت لوگ ایمان تے ہوں دن میں انیا کھاں فجر دے ویلے نمازی ہوں دن ظہر تک ایک ایسا کلپ سن چکے ہوں دن جو انہاں دا نماز پڑھن تے ایمان ہی نہیں اہدا وقت ظہر تو بعد کوئی ایک ایسا کلپ سن گدا جہاں دے تے ذہنی طور تے تیار تھی ویندن نہیں سجدہ دیونا چاہی دے نماز پڑھنی چاہی دیے وقت کسی ایسے بے دین دا چند منٹا دا کلپ سونا جو مغربین علی نماز جوانا دا پڑھن تے دل نہیں تھی دا اے ساری ظلم دی چکی چل دی پئیے شریک جرم نہیں بڑھنا چاہی دا انہاں پیش نمازاں کو سنبھال جڑے تیریا نسلہ کو نمازی پہ بنے دن اور دیندار پہ بنے دے ہنی مومنین کرام اگر تسا گھبرا نہیں گئے تا چاند 17 بیاں بھی پڑھ چھوڑا حدیث قدسی دیاں آباد و شاد رہو یا ابن آدم ترید و ارید اے آدم دا بیٹا سچیں دا توں بھی رہ دیں ارادہ توں بھی کریں دیں ارادہ تیرا رب بھی کریں دا رہ دیں ارادہ مخلوق دا بھی ہے ارادہ خالق دا بھی ہے یا ابن آدم تریدو و ارید ارادہ توں بھی کریں دیں ارادہ تیرا رب بھی کریں دیں وقت ہوندہ کیا ہے ولا یقونو الا ما ارید تھیندہ تا اوہ کچھ ہے جو کچھ تیرے رب کو منظور تھیندہ ہے وقت بہتر ہے اپنیاں مرضیاں خالق دیاں مرضیاں دے مطابق ڈھال اور میرے فیصلے کو تسلیم کر چھوڑا کر فالسماء العیاذ باللہ فالسماء تشہد بما رأت منکا مطا تو سمجھے نا جڑیاں خطاواں ودا کریں دا تے جڑے گناہ ودا کریں دا تے بیٹا کوئی گواہ نہیں کوئی دیکھن والا نہیں آواز قدرت پہ آندی ہے فالسماء تشہد بما رأت منکا میرے کھلے آسمان دے تلے جڑا گناہ ودا کریں دیں بروز معاشری آسمان بھی تیری گواہی دیونی ہے والارض تشہد آباد و شاد رہو اور جڑی زمین دے سینے تے ٹر کے نافرمانیاں ودا کریں دیں والارض تشہد علیکہ بما عملت علی ظہرہا جو کچھ ای زمین دے سینے تے ٹر دا رہ گئیں تے کریں دا رہ گئیں ای زمین ہی تیرے بریاں دی گواہی دیونی ہے والشمس والقمر والنجوم یشہدنا اگر رات دی تاریکی جو جرم کی تی ستارے دہ دے پائیں ہن تے چن ابھرا کھڑا ہا تیرے جرم دے ہوتے میرے ستارے بھی گواہ بن کے آسن میرا چن بھی گواہ بن کے آسی میری ڈھل دی رات علیکہ بما تقولو و تفل جو عہدہ ودائیں جو کریں دا ودائیں انا مطالعن تیرا رب ان ہر چیز دے ہوتے واقف ہے میں تجان دا جو تیرے دلان دے راز بھی کیا ہن یا ابن آدم ان الحلال لیسا یعطیک الا قطرتن قطرہ حلال تھوڑا تھوڑا آسیا قطرہ قطرہ آسیا حلال کداں انڈیل کے نہیں آندہ رہندہ حلال ہمیشہ تھوڑا تھوڑا آندہ رہندے والحرام یاتی کا قصیل حرام دا پیسہ ایویں آندے جی میں سیلاب آندہ پیا ہوئے فمن صفا عیشو صفا دینو لیکن اللہ نے فیصلہ سنا چھوڑے یاد رکھیں دین اون دا خالص ہو سی جہاں دا رزق خالص ہو سیا
جہاں رزق خالص ہے اندہ اتنا دین خالص ہے، جہاں رزق کی جتنی ملاوٹ ہے اندہ رزق اتنا ہی، اندہ دین اتنا ملاوٹ زدہ ہے۔ میرا محترم، اگر اولادوں کو حلال کھوائی، حلال رزق دے ذریعے خون بنے، اگھا تا خون ہے نا سرکولیشن تھی دیئے بدن دے اندر، آخری گل پیا کرے نا، تبھی تو گھبراتا نہیں گئیاں۔ یہ جڑا انسان غذا کھاندے تے سارے مفید جتنے میلیکیولز ہوندے اور جتنے وچوں نکلدے وٹامنز جگر والے پاسے ویندے، جگر خون تبدیل کریں دے، اگر خون سرکولیٹ تھیندا رہندے، اکھاں دو خون ویندے، دل دو خون ویندے، دماغ دو خون ویندے، جگر دو خون، معدے دو خون ویندا پے، جتنے اندر تھوڑے سارے اعضاء کھڑن، اگا انہاں خون تے چلنا ہوندے۔ بس محنت کر، اولاداں دا یہ خون حلال رزق نال بن پوے، وقت اے خون حلال روزی دا بنا ہویا، جتھاں ویندا پیا اسیا، جہڑے اعضاء تک ویندا پے، اکھاں دو ویسی تا اکھاں حلال دیکھ سن، زبان دو اکسی زبان حلال بولے سی، کنا دو ویسی کن حلال سن دے رہ سن، سوریاں مشکلیں حل تھی ویسنی۔ جتنا دین خالص بناونا چاہدیں اتنا رزق خالص بنا چھوڑ، جتنا رزق خالص اتنا سادہ تھوڑا سادہ دین خالص۔ میرا محترم، گزر ساراں دی گئی ہے تے گزر ویسی، کوئی نہیں رہ گیا اس جہان دے اتے، ہر کہیں ٹور ونجنے، لیکن کامیاب ہوئے لوگ نہیں جڑے کربلا نال وفا کر کے گئن، کامیاب ہوئے ہنی جڑے نسلوں کو مظلوم کربلا دا پیغام سنا کے گئن۔ میں کو کوئی پتہ نہیں ساری دیوار کیڑی ہستی دا مسائب سن دے رہے وے، کیڑے کیڑے دکھ سن دے رہ گئے وے، زیادہ نہیں تھکاونا چاہدا، تسا جان دیو اگر بندہ آل محمد دے دکھ نہ پڑھے مجلس مکمل نہیں لگ دی، حسرت ہو دی عزاداراں دی روونا۔ میری قوم دا غیرت مندہ ایک گل ذہن وچ ضرور رکھیں، کداں انسان تھک پوندے، کہیں جوان دی جوانی تے رومن نہیں آندا، کداں شہادت تے رومن نہیں آندا، کوئی حرج نہیں، علی اکبر دی شہادت تے کداں ہنج آندی ہے کداں نہیں آندی، ام البنین دے بچڑے دے بازو کداں رومن آندے کداں نہیں آندا، بندہ تنہائی چی رو گندے، سمدے لئی رو گندے، کداں سجدے دے وچی بندہ رو گندے، ضروری نہیں کہ ہر مجلس وچ ہر اکھ وس پوندی ہووے، کداں بندہ تنہائی چی رو پوندے، کداں مظلوم کربلا دے بھج دے گھوڑے تو لہونا، مظلوم کربلا دی زخمی پیشانی تے ہنج آوے نہ آوے، خیر وقت کداں رو گنے، لیکن میں اپیل کرے ساں ڈو تازیانہ کو قبر دیاں کندھا تک روندہ رہویں، کیوں اے تازیانے مردہ کو نہیں لگے، سیدان دی غیرت تے لگ دے رہ گئے۔ چلو اپنے غمج کداں نہ رویں، میں تا سمجھا تھک گئے ہو سو، اے مردہ کو نہیں لگے، اے سیدان دی غیرت تے لگن، میں تا انج اہداں اے علی دے سامنے علی دی غیرت کو ہیک تازیانہ ماں کو لگے بیا دھی کو لگے، ماں کو کس ویلے لگے، ماں کو وطن تے لگے، دھی کو پردیسی چ لگے۔ او میری قوم دا غیرت مندہ، شل اپنے غمج کداں نہ رویں، ماں بھا چو نکلیے تا تازیانہ، اجل دا دروازہ، ماں اگی چو نکلیے تا تازیانہ لگ گئے، جڑا دھی تازیانے جھل کے بھاچ وڑیے نا، تو سجاد کو چاہیے شل اپنے غمج کا ڈہنا رویں، بس ختم پیا کرے نا، دو یا ترے جملے، میری قوم دا غیرت مندہ، میں حوصلے دے نال دو 17 سن گن، اس شب جمعہ حدیث قصہ سن دے ہو سو نا، سن دے ہو نا حدیث قصہ، میں اتنا گہرا جملہ اپنی طالب علم وچ نہیں پڑھا مومنین کرام، متوجہ کیتے ایک عالم دین نے کہ جداں اے 5 ہستیاں چادر وچ آ گئیاں ہن، تو وقت جبریل اللہ کل پوچھے یا پروردگار اللہ اجازت ہے میں بطول دے ویڑے چ ونجنا چاہدا، اللہ نے اجازت دے چھوڑی، علماء طلباء علماء دوست مجمع آئے بیٹھے ہو، جداں اللہ اجازت دے دے وے وقت جبریل کو رکن دی ضرورت نہیں، لیکن اللہ کل اجازت گھن کے جداں زہرا دے دروازے تے آئے نا، جبریل اندر نہیں آیا، وقت بطول دے دروازے تے رک گئے تے آدھے یا رسول اللہ اجازت ہے میں اندر آما، تھوڑے سمجھن دا صدقیاں روئیں دے یا گلے جتا جبریل 2 دفعہ اجازت گھن کے اندر آئے، فوجاں بغیر اجازت دے، قال سلیمان یا سلمان حل دخلوا ولم یکو استیزان، سلیمان دے سلمان میں مدینے کوئی نم اے سچے فوجاں بغیر اجازت دے اندر آئین، ای و عزت الجبار تڑپے سلمان آدھے لیسا علی الزہرائی من خمار، جدہ فوجاں اندر آئین زہرا دے وال کھلے ہویان،
آدھے جڈا اندر رہن چادر دور آئی زہرا دور آدھے ہی میں تڑپ دی آئی جکو جوانی دا مارے نہ روے حسین دی ماں دی غربت آدھے ہی میں تڑپ دیا جی میں کٹھا پرندہ تڑپ دا اجرکم اللہ شل اپنے غمج کران روے میں آخری ازادار تک دہدہ پیاں تھک منجنا تقاضائے بشریے اللہ نہ کرے چھوٹے ماما دے سامنے ماں جھان ونجے اٹھا نہ سکتے ہوئے نہ بچڑا دی کیڑی حالتوں دیئے کہیں ویلے ماں دے سران دی والدین کہیں ویلے ماں دی لتان دی والدین او جوان آئیو منظرہ ایک پاسو جھنی ہوئی زہرہ بے پاسو بلدی ہوئی بھا کہیں ویلے حسن بھجدہ کہیں ویلے حسین بھجدہ اماں دے وینا دے اللہ مرحبا مرحبا شلا اپنے غمج کدا نہ رویں حقی ادا کر چھوڑنے لیکن تیرا میں اور انج نہیں جی میں تو بیٹھا رو دیں میری قوم دا غیرت مندہ حسن سرے درے بطول دی آنکھ نہیں کھلی زینب سرے دی رہیے زہرا دی آنکھ نہیں کھلی صحب کتاب آکھے اس ویلے زہرا دیا باندہ اکھاں کھلیں جڈا حسین آکھے میرے نال علا تیرا غریب پوترا جی میں جو جھنی پئی آئی ڈویں بئی بدھائیاں نیس آدھیے آؤ میرا غریب تیرا رومنا تا میرے باب اجرکم اللہ شلا اپنے غمج کدا نہ رویں بس آخری جملہ تیری زحمت تمام پیا کرنا میری قوم دا غیرت مندہ ایک سیدہ زہرا دا دربار پردہ ایک رات عالم خوابچ مولا حسن ملے آدھے جڈا اماں دا دربار پڑھا کر اسا ڈویں بھیراما دی غربت مومنہ کو سنائی کر آدھے مولا کیڑی غربت آدھے جڈا بابے دی گردنی چ رسیاں حال اسا ڈویں بھیرا حسن تے حسین بھج دے ہاسے کہیں ویلے بابے دی آباچ ہاتھ پین دے ہاسے کہیں ویلے اماں زہرا دی چادر نہ پین دے ہاسے کہیں ویلے ڈویں بھیرا زینب دے سامنے آدھے ہاسے ہاولے روو مرحبا مرحبا آدھے آسے زینب ہاولے روو ساڑے بابے دو خیرے واہ بھائی واہ بھائی واہ حقی ادا کر چھوڑنے اللہ دی ذات توڑے مرحومین دے حال تے رحم فرماوے زخمی پرندے آگوں اٹھ دی آئی وط جھڑ دی آئی اٹھ دی آئی وط جھڑ دی آئی آکے علی دے کمر بندی چا ہاتھ پاتے سی آدھی آئی حیاء کریا او آمن والا میڈیاں دھیاں نہ روا میڈا حسین نہ روا لکھنا لے لکھ دینے جرا آیا کھڑا عید مزاج چ بڑی گرمی آیا نوکر کو آدھے میرے کلو دیر برداشت نہیں ہوں دیا نوکر آدھے کیا کرا آدھے زہرا دا ہاتھ چھوڑوا آدھے کیویں چھڑاوا آدھے تازیاں چاہ او جوان آئی دا ہاتھ تروٹ پویا تازیاں نچاویا مرحبا شلا اپنے غمج کجانا رویں شلا اپنے غمج کجانا رویں جڑیاں ہنجوں تر رہی ہیں نہ لڑ پویں نہ میں ممبر پیا چھڑے دا میری قوم دا غیرت مندہ ان ابکار نے تازیانا چاہیے اگلے جملے ہمیشہ علماء کنو سن دے رہ دے وے تازیانا لگاتے اثر کیڑا ہویا میں تھوڑے کل پوچھ دا جڈا ہاتھ تے کوئی وزنی شے لگے ہمیشہ انسان بے ہاتھ نال پکڑے دے ایو منظرہ ترٹاو یا ہاتھ زہرا چاہی ودی آئی کہیں ویلے علی دے سجوں والدی آئی کہیں ویلے کھبوں والدی آئی آدھی آئی چھوڑنتا سار دیوال مینو ماں فرماویں نجس ہاتھ چاہیے ایڈا ظلم دا تماچا مارے
زہرا دی آنکھ لال ہو گئی آئے جن علی آوے ہاں یا محمد بحق محمد یا نبی کے علی یا فاطر بحق